ماشاءاللہ عیسن حضرت قاری عبدالغفور صاحب مدارس شعبہ تجوید جامعہ آزاد ہن آپ دے سامنے بلا تاخیر میں حمد و نعت واسطے دعوت دیاں گا اج دے ساڈے فارغ التحصیل علماء کرام وچوں ساڈے ہونہار طالب علم حضرت مولانا حافظ محمد آصف بہاول نگری صاحب نو کہ وہ تشریف لے ان آپ دے سامنے مختصر حمد و نعت پیش کرن جو دوست احباب اجے بھی باہر نے انہیں گزارش ہے جلد از جلد تشریف لے آؤ مسجد اندر پہنچو تشریف رکھو جو مسجد جگہ خالی ہو بھی پور کرو تو سب دا دل جمیل نال تشریف رکھو آپ دے سامنے حمد و نعت پیش کر دینے حافظ محمد آصف بہاول نگری صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ذرا محبت دے نال پیار دے نال جس طریقے دے نال مجمع سلام دا جواب نہیں آیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں اللہ تعالیٰ دی حمد دے ایک دو جملے اور نبی علیہ الصلوۃ والسلام دی شان پاک دے اندر چند جملے پیش کراں گا بیداری دا ثبوت محبت دے نال پیار دے نال سبحان اللہ دی آواز دے اندر آنا چاہیے دا اللہ دے در اُتے آ تے ویکھ تینوں رنگ لگ جان گے اللہ دے در اُتے آ تے ویکھ تینوں رنگ لگ جان گے اللہ دے در اُتے آ تے ویکھ تینوں رنگ لگ جان گے اللہ رحیم اللہ رحیم بڑا کریم اللہ رحیم بڑا کریم تو رو کے رب نو منا تے ویکھ تینوں رنگ لگ جان گے تو رو کے رب نو منا تے ویکھ تینوں رنگ لگ جان گے اللہ دے در اُتے آ تے ویکھ تینوں رنگ لگ جان گے نماز تو پڑھ لے نفل تو پڑھ لے نماز تو پڑھ لے نفل تو پڑھ لے اوئے کر لے تہجد ودا تے ویکھ تینوں رنگ لگ جان گے کر لے تہجد ودا تے ویکھ تینوں رنگ لگ جان گے اللہ دے در اُتے آ تے ویکھ تینوں رنگ لگ جان گے